بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پچھلی ویڈیو میں بیان کیتا سی عقیقے دے متعلق ابو داؤد دی حدیث۔ اللہ دے نبی 8 حدیثاں اللہ دے نبی حکم دے رہے نے بچے دا عقیقہ 2 جاناں تے بچی دی 1 جان، تے ان دے وچ آخری حدیث بیان کیتی سی اللہ دے نبی نے حضرت حسن حسین دا ایک کیتا میڈا۔ یہ ہن تضاد آ گیا قول دے وچ تے عمل دے وچ۔ قول ہے گئے 2 کرو تے عمل اللہ دے رسول دا بھی 1 کیتا حسن حسین دا۔ ہن تضاد میں دور کر رہا، حوالہ زاد المعاد دا صفحہ نمبر 594 جلد نمبر 2۔ اللہ دے نبی حکم دے رہے نے حضرت جیڑا عقیقہ کیتا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نے حضرت حسن حسین دا اس گوشت دے وچوں 1 ران دائی نو دے دیو۔ کی دسیا اللہ دے نبی فرما رہے نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نے جیڑا عقیقہ کیتا ہے، ہن کنے عقیقہ کیتا ہے؟ حضرت علی دا ہے عقیقہ۔ ان دے جو 1 ران جڑا ہے اے ران 1 دائی نو دے دیو۔ ہن ثابت ہو گیا بھی اللہ دے نبی نے 1 کیتا تے 1 حضرت علی نے کیتا۔ اے جڑا تضاد سی اے دور ہو گیا۔ حوالہ زاد المعاد جلد نمبر 2 صفحہ 594 اے ویکھ لین علماء تے آپ دی یہ تسلی کر لینا، یہ جڑا تضاد آیا سی وہ دور ہو گیا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔